آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین کیڑا دین آیا جی جہدے وچ سملیاں بہ کے ڈاکے کوئی نہیں مارے گا بلکہ جنگ یمامہ چپٹے بھی چلے جان گے بدری بھی چلے جان گے نابینے بھی چلے جان گے کیوں جی ختم نبوت پہ حملہ ہو گیا آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا کیڑا دین آیا جی جہڑے جنگ یمامہ وچ مسلمہ قذاب 80,000 دے لشکر نہ قلعہ بند ہو گیا تے 2 صحابہ 80,000 دے لشکر چھال مار دیتی ابو دجانہ دی ٹانگ ٹوٹ گئی اب ٹوٹی ہوئی ٹانگ نہ جناب قلعے ہوتے چڑھ گئے اور توڑا تا اللہ نے اتنی صحتیں دیتیاں چلے ہو آوازیں ہو جیا کڈو دنیا مثال دے وے کہ مولانا خادم نعرے بڑی بڑی جگہ لوائے لیکن وہ دے پنڈ جڑے نعرے لگے نو کدھر بھی نہیں لگے ہاں اینج نعرے لاؤ ہاں لوگ مثالہ دیں ہاں آیا آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین اور کیڑا دین آیا جی 80,000 دے لشکر نہ برا بن مالک تے ابو دجانہ حضور تھلے تلواراں لے کے کھڑے سنو کیویں انہیں چھاڑا ماریاں 80,000 دے لشکر چھاڑا میں جس دین دیاں گلاں کرنا وہ دین ختم نبوت دی خاطر صحابہ نو 80,000 چھاڑ مروا دینے ہاں فیض آباد کیڑی چیز سی بہنا 80,000 دا لشکر ہیں تلواراں لے کے کھڑے ہوئے تے صحابہ بہن کے چھاڑ مار دین وچ تے 80,000 نہ لڑ دیاں ابو دجانہ شہید ہو جان تے برا بن مالک غزخمنہ چورو چور ہو کے تے اس قلعے دا دروازہ کھول دین میں اس دین دیاں گلاں کرنا آیا آیا دین آیا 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 دین آیا دین آیا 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 اینجن کر کے اینجن آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا اگیا ہوئے تھے کیڑا دین آیا حافظ عدیل دا پیو اجے پترے دے 40واں نہیں آیا تے ہس کیوں رہا آیا آیا دین آیا دین آیا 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 دین آیا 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 دین آیا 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 دین آیا اسی جمعرات نو گئے پنڈی بٹیاں ابو سفیان شہید ہویا تے او دی ماں آ گئی سارے جب چلے گئے سی انہیں خدمت کر چکے دی ماں آ گئی مینوں ملن اور میرے جناب میں جھک کے میں کہا ماں تو نہ جھک تو کیوں جھک دی کہنے لگی نہیں یہ تو تہاڈی مہربانی کہ میرا پتر حضور دی عزت دی خاطر شہید ہو گیا تے مینوں کہنے لگی پریشان نہیں ہونا 2 اور بھی ہیں جدوں لوڑ پئی مینوں دس دینا آیا آیا دین آیا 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 دین